یا فرمایا کہ وما ارسلناک الا رحمتا للعالمین اپنے واسطے فرمایا کہ الحمدللہ رب العالمین کہ میں سارے عالم دا رب ہاں اور جس ٹائم محبوب دی واری آئی فرمایا کہ اے میرے محبوب میں سارے عالم دا رب ہاں تے تو سارے عالم دے واسطے رحمت ہے اے عید الفطر عید الاضحی یہ تمام عیداں میری نے سرکار دا صدقہ ہے کائنات میری سرکار کا صدقہ اور اتھوں تک میں مختصر کر رہا ہوں کہ اللہ پاک نے فرمایا کہ اگر میں اپنا محبوب نہ